کہ 4 سوال لکھے کیسر روم نے. یہ تو میرے سائنیا جی ڈاکٹر صاحب آؤ اتنے کیا نا جی اے سنائے بغیر نہیں جانا. اچھا جی. کیسر روم نے کیتے 4 سوال. کنے 4 سوال کیتے. اپنے خادم نو کہن لگا جائے ملک پھر کے آ, ملک پھر کے آ تے اینا سوالاں دا جواب لے کے آ. اینا سوالاں دا جواب لے کے آ. او گیا سارے دنیا دے ملک پھر جننے کو تو کو پھرے گیا پھریا, پر جواب کسے نو نہ آیا. جواب کسے نو نہ آیا, کسے نو نہ جواب آیا. واپس آ گیا. واپس آن کے بیٹھ گیا. آکھن لگا جی بادشاہ ایدا جواب کسے نو نہیں آیا, کسے نو نہیں آیا. ایک بندہ بچ بیٹھا ہی رمضان, او کہن لگا بادشاہ جی پیڑی بوتھی نہ بناویں, پیڑی شکل نہ بناویں تے جگہ دساں جتھوں ایدا جواب لبے گا. وہ بادشاہ کہنے لگا پھڑ پھڑ بول یار کتھوں لبے گا. انہیں کہا علم دے دروازے تے چلا جا. علم دے بہو سمجھا دی بھئی, علم دے دروازے تے چلا جا. او کہنے لگا علم دا دروازہ ہے کتھے. او کہنے لگا بندہ شہر دا نائی مدینہ تے علم دا نائی مولا علی شیر خدا. یا علی نعرہ حیدری, نعرہ حیدری, نعرہ حیدری. انہوں نے کہا جی مولا علی دے دروازے تے چلے گئے. انہیں کاغذ جیب چپایا, سواری تے بیٹھا, دوڑائی سواری آ گیا. تو مولا علی اگے صحابہ اکرام نال خطاب فرما دے پہ. تو او جوتیاں چ بہ گیا پیچھے. مولا علی نے ویکھیا انج کر کے فرمایا اوئے اگے آن کے میرے کول بہ, اگے آن کے میرے کول بہ. تے جدوں اوتھوں اٹھ کے آن کے بیٹھا نا فرمایا او کاغذ کڈ. ہائے ہائے کی او کاغذ کڈ. انہیں دائیں بائیں ویکھیا نا آ تینوں ہی آکھندیاں شیرا کاغذ کڈ بڑا بڑ کر. انہیں انج کر کے جیب چ سلوکے جائے جو کڈیا کاغذ مولا علی نے دیتا. مولا علی انج پڑھا فرمایا یہ کوئی سوال نہیں, یہ کوئی سوال نہیں چلا ہوا, یہ کوئی سوال نہیں. انہیں کہا جی کسے نو نہیں آیا. فرمایا علی کوئی کسے آ, علی کوئی کسے آ. یہ گل نہیں آندا یا نہیں آندا. انہوں نے کہا تانوں آندا ہے. فرمایا ہاں آندا ہے. جواب دسو. فرمایا نہیں دسنا, نہیں دسنا. انہوں نے کہا مطلب ہے تانوں آندا ہی نہیں, یہ مطلب تانوں آندا نہیں. فرمایا چپ کر, تو کدے ویڑے واڑا آیا ہے. ہائے ہائے تو کدے ویڑے واڑا آیا, تینوں پتہ ہی نہیں, تینوں پھڑیا کہاں, تو آیا کدے کول ہے پر تینوں دسنا نہیں. آندا ہے, آندا ہے دسنا نہیں. انہوں نے کہا جی میں جاواں. فرمایا جا ونج پج جا دوڑا لا. وہ جدو گیا نا بوے دے کول جا کے کہنے لگا لے ایڈا دوروں سفر کیتا ہے تے کاغذ بخایا آندے کوئی سوال ہی نہیں ایویں ہی نے تے آندا بھی ہے تے پھر دس دے بھی نہیں ہو سکتا نہیں آندا. تے آپ فرمان لگے اوئے سن بوا لنگ بار میری جوڑی پہ کھیڑ دیئے. ایک دی عمر 7 سالی, ایک دی عمر 6 سالی. جیدے کولو دل کردائی ہو دے کولو پوچھ لے. ایک دن آسانی ایک دن آؤ. سبحان اللہ یا رسول یا علی یا علی یا علی. ایک دن آسانی ایک دن حسینی. جدے کو دل کردے پوچھ لے. وہ کہنے لگا ہن کاکے دسن گے تے 490 سال دا صحابی سلمان فارسی کھڑے ہو گئے. فرمایا ان کے کاکے کاکے نہیں ہوتے, پھٹیاں کھیڑ دیتے ہیں. ہاں پھٹے ہی چک دیں دے لگا. ویخ تو صحیح ہے کہ پیر ہے, ویخ تو صحیح ہے کہ پیر کیڑا ہے. غوث پاک دا بھی پیر ہوئی ہے. سبحان اللہ. جنہیں سید نے انہاں سارے سجدہ دا پیر ہی ہوئی ہے. جی حسن حسین نہ ہوندے تے باسلی شاہ بھی ایتھے نہ ہوندا. ہاں اے بھی گل نال دے. یہ تے سرکار دا کرم ہے سانوں نے
ایس حال جو بنایا تے اس رب دا اس سونے حضور دا لکھاں کروڑاں سجدہ کائنات دا شکریہ مایا باہر نکل میری جوڑی بھی کھیڑ دیو تے امام حسن حسین دونوں بھائی کھیڑ دے پہ مستی چ وہ بھی سوچدا انج کر کے ٹریا جاوے انج تھوڑا جگہ گیا نا امام حسن نے انج گٹ پھاڑ لیا گٹ پھاڑ کے کہنے لگے سونے شریعتوں کا مکمل نصاب لیتا جا سبحان اللہ شریعتوں کا مکمل نصاب لیتا جا ضعیف ڈھونڈ کے لاش شباب لیتا جا میں غلام زادہ نہیں امام زادہ ہوں سوال ذہن میں رکھ اور جواب لیتا جا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور جواب لیتا جا اے تسی کملے ہوئے جے پیر صاحب آؤ بیٹھو تسی نہ کرسی پھاڑ کاکا کتھے آ جاؤ پیر جی آئیں گناہگار نہ کرو آ جاؤ میں تو کھلوتا ہوں اب میرا کام ہوں کھلونا لائیے اکتی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین جی سمجھ آئی میں شریعتوں کا مکمل نصاب لیتا جا ضعیف ڈھونڈ کے لا شباب لیتا جا میں غلام زادہ نہیں امام زادہ ہوں سوال ذہن میں رکھ اور جواب لیتا جا سبحان اللہ جواب لیتا جا ہائے ہائے لو جی جدو یہ گل ہوئی نا تو مولا اپنا حسن پاک فرمان لگے تیرا پہلا سوال یہی ہے نا کہ زمین تے آسمان دا فاصلہ کنا زمین تے آسمان دا فاصلہ کنا وہ بندہ ہی چکر کھا گیا ہائے ہائے ڈگ پیا وہ کہنے لگا جی کاغذ تے میری جیب چے تے اے جواب دیتی جاندے نے کاغذ تے میری جیب چے تے اے آن جی 7 سالاں دا پیر دسی جا رہا ہے جی ہنج نہ دسن تے انہاں نوں حسن کون آکھے انہاں نوں حسین کون آکھے جڑیاں دلاں دے جان دیو من جڑے بندہ مار جائے تو انج ٹھڈا مار دے امام حسن اٹھ کے بہ تینوں پتہ نہیں تینوں ٹھڈا وجہ کیدا تو مردہ اٹھ کے بہ گیا مردہ اٹھ کے بہ گیا یہ تو پیر اپنا عبدالقادر یار میاں لے پیر فرمان دے نے کم بیزنی پرانی قبر دے وچوں کم بیزنی لا بھی نہیں کیا کم بیزنی کیا فرمایا میرے کہن تے کھڑا ہو جا جے مردہ عبدالقادر دے کہن تے کھڑا ہو سکتا ہے جو نہ دے دے پتر نے امام حسن انہاں دے پیو نے وہ ٹھڈے مارن تے آخر کھڑا ہو سبحان اللہ یا حسن یا حسین یا حسن یا حسین اس واسطے گلاں بڑیاں اے تواڈے نال گلاں کراں تواڈے کلیجے پھٹ جا ہائے ہائے اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تواڈے کلیجے پھٹ جان میں تو گلاں ہی نہیں تواڈے نال کردا میں تواڈے نال او جی تواڈے ذہناں دے مطابق تواڈے گلاں میں کرنا پے تاکہ دلاں دے وچ تواڈے جو حضور دی محبت آ جائے حضور دا پیار آ جائے محبت آ جائے اے حضرت ابو لبابہ قاری صاحب تواڈے نال میری گل ہو حضرت ابو لبابہ او میں لمبے واقعے تفصیل چ نہیں جانا چاہتا میں گل سمجھانی کہ انہاں نے نا مسجد نبوی شریف دے وچ اپنے آپ کو ایک ستون نال بن لیا اپنے ستون نال بن لیا تے سارے نو اعلان کر دیتا مینوں کوئی نہ کھولے مینوں کھولے تو محمد رسول اللہ کھولے صلی اللہ علیہ وسلم میرے آقا مینوں کھولن اور کوئی نہ کھولے یہ اعلان کر دیتا ایک دن حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی نگاہ پہ گئی آپ نے قاری صاحب سارا پردہ کیتا پیراں تک پردہ کیتا پردہ کر کے نا پورا تے ہولی ہولی حضرت لبابہ والے چلیاں جان چل دیاں اونا دوروں ویکھن کہ اماں جی رک جاؤ تانوں واسطہ جے خدا دا مینوں نہ کھولے آجے مینوں صرف رسول اللہ ہی کھولن گے مینوں نہ کھولے آجے مینوں صرف مصطفیٰ ہی کھولن اے او گلاں کیتی جا رہے اماں جی فاطمہ الزہرا ہولی ہولی اگے لگی جا رہی
हजूर दी पै गई निगाह फरमान लगे ओ लो बाबा सुन अना फातिमा तो पिता तो मिन्नी मेरी बेटी फातिमा मेरे जिगर का टुकड़ा है अगर तेनू ये खोल दिए तेरा खोलना है दिए जिवे मोहम्मद और मुस्तफा ने खोल दिया नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी जिवे मुस्तफा ने खोल दिता है इन्नी अजमत इन्हां आले बैत दी और मिलाद दी ते शाना ही वखरी मिलाद दियां ते शाना ही वखरियां ने यकीन जानो ये मौला अली इमाम हसन हुसैन गौसे पाक इन्हां दे थल्ले दर्जे ते आओ इन्हां दे पुत्रां दा ये हाल है कि ऐ सुनिया नाम तुसां पीर पठान सुलेमान तौसवी रज़ियल्लाहु ताला अन्हु बाबे दा कद काट जना देखो नाई वाल पे कटदा है बल्कि टिंड करदा पे टिंड करदा पे अचानक शाह सुलेमान तौसवी दे सिर दे उत्ते ना कोई गर्म शय महसूस होई वो नाई उत्तों रोवे पिया नाई उत्तों रोवे पिया बाबे ने बुला लिया इधर आ भाई तू रोना क्यों पिया मैं जी कुछ नहीं कोई गल चेता आई फरमाया 10,000 क्यों रोना पिया मेरे हुंदे ने कहा जी तुहाडे हुंदे ते रोंदे पे तुहाडे हुंदे ते रोंदे पे गल की उन्हें कहा जी 25 साल हो गए मेरा पुत्र गवाचा है ते तुहानू इन्नी दफा आख्या दुआ करो तुसा करदे हो पर पूरी नहीं हुंदी फरमाया चल भज निकले इथों अद्धी टिंड हो गई अद्धे दे सिर ते वाल ने अद्धी टिंड हो गई अद्धे सिर ते वाल ने फरमाया चल 5,000 भजा कर अपने उन्हें कहा हुजूर को गलती होगी माफी दे दो कोई गुस्ताखी फरमाया तेन आख्या ना जा चला जा अपने घर भज जा आज उन्हें कहा जी अद्धे वाले कहा छड़ दे असीं घर जा और जिसले घर गया ना उन्हें दरवाजा खटखटाया तो बुआ खुल गया तो वेख्या एक जवान एक बीबी जफ्फी पा के रोई जा रहे हैं जफ्फी पा के रोई जा रहे हैं वो अंदर लगे उन्हें कहा बेगम साहब ये कौन है उन्हें कहा 25 साल का गवाचा होया अपना पुत्र है और कौन है ये 25 साल का गवाचा होया पुत्र है अपना और कौन है वो भी सीने ना लग के रोया रोन तो बाद ना कहने लगा पुत्र तू किवें उन्हें कहा जी बाबा जी अब्बा जी मैं गंगा के किनारे टहलदा पिया साहब बुजुर्ग आए उन्हें मैंने पूछा भी अपने माँ बाप ने नहीं मिलना ही तो मैं आख्या पता नहीं मेरे माँ बाप जिंदा है या नहीं है पर उन्हें फरमाया जिंदा ने उन्हें फिर फरमाया जिंदा ने तो कहने लगे भी चल फिर घर चलिए उन्हें कहा जी मैं तो घर बार का पता नहीं बाबे रा आख्या हाँ मैनू पता है घर बार का चल उन्हें कहा जी गड्डी गुड्डी को कराया मेरे को तो उन्हें कहा साड़ियां गड्डियां बगैर तेल तो ही चलती बगैर तेल तो ही चलदियां इंज कर मेरे पैरों ते पैर रख अखां बंद कर कहना मैं पैर रखे अखां बंद कीतियां ते जदों अखां खोलियां तो मैं अपनी मां दे सामने खड़ा था उन्हें कहा चलो ये तो ठीक है पर कोई बाबे का नाम पूछा होवे उन्हें कहा नहीं कोई बाबे का पता पूछा हो कितों आया उन्हें कहा जी नहीं उन्हें कहा जी कोई निशानी हो हाँ निशानी है उन्हें क्या पुत्र 10 फटाफट निशानी की है उन्हें क्या आधी सिर की टिंड सी अद्धे सिर ते वाल सन नारे रिसालत नारे रिसालत अद्धे सिर की टिंड सी अद्धे सिर ते वाल भज के मुरीद पीर को आया भज के मुरीद पीर को आया ते आन के कदमी जा पैन के सरकार ताड़ी लजपाली करम नवाजी तुसी करम फरमाया है अरे मुर्शिदा नू कदी भी हौला ना समझा करो मुर्शिदा नू कदी हौला ना समझा करो ते फड़न लग्या पहले सोचा करो मुर्शिदा नू हौला ना समझा करो ते फड़न लग्या पहले सोचा करो कि बाद जू फिर भजे फिरदे जे ए साडा पीर बाबा जी 2 नंबर निकल आया है पैसे लेंदा है बकरे लेंदा है कुक्कड़ लेंदा है ये लेंदा है वो लेंदा है तो पहले ही सोचो तो जो फड़ लिया तो फिर उन्होंने कदमी रवो
قدمی لگے رہو. اس واسطے پرانے بابے آنے ہوندے نے بزرگ کہہ گئے کہ مرشد جدو بھی ہے انہوں چن کے پھڑو. اس واسطے گل یاد رکھو میری کہ ولیاں دی مرشداں دی صحابہ کرام دی نقل لایا کرو. نقل لایا کرو. نقل لایا کرو. دسو سکولوں چ نقل نہیں جلاندے رہے کیا جی؟ جنوں بوٹی آنے جنوں بوٹی آنے لاندے ہیں ڈاکٹر صاحب رہتے تو سکول ہے نا نہیں جی انہاں پتہ لائی کہ نہیں لائی. ہاں جی نکیا ہوندیا بوٹی لامنی تے کدی او دی بھی لگ جاندی جہاں پہلے ہی فیل ہویا ہوئے ہے تے جے فیل والے دی بوٹی لامنی تے بندے تے فیل ہی ہونا ہے. کیوں بھی ہوئے انہیں بھی تے فیل ہی ہونا ہے نا. لیکن بوٹی او دی لاؤ جڑا کامل ہے. بوٹی لانی تے دادا صاحب دی لاؤ. نقل لانی تے بابا فرید دی لاؤ. نقل لانی تے شاہ سلیمان توسوی دی لاؤ. نقل لانی تے شاہ نظام الدین اولیاء دی لاؤ. جناب امبالے دے بڑے بڑے توکل شاہ امبالوی ہوئے. توکل شاہ امبالوی ہوئے نے تے او انہاں دے پتہ کی کام ہوندا سی. کی کام ہوندا سی او کی کردے سن. او جدو اپنے کمرے چوں نکلدے سن نا تے 6 دفعہ آندے سن اللہ اللہ اللہ. پھر تیسری مرتبہ پھر کہندے سن اللہ اللہ اللہ. جدو انج کہندے ہیں نا سامنے والا بندہ او دا جناب دل جسم سارا پھڑک جاندا سی تے او دے جسم دے وچوں اللہ اللہ دی آواز آن لگ پئی. او دے جسم وچوں اللہ اللہ دی آواز آن لگ جاندی ہے. پر اس تو پہلے میں تانوں گل سنا لواں. اے حضرت اما جی زلیخا پاک اے حضرت اما جی زلیخا پاک کو مصر والی اما جی مصر والی اما جی یہ پنچھنے لواندیاں سن. پنچھنے سنگی لواندیاں سن خون کڈواندیاں سن. او اما زلیخا یوسف پاک والی اما جی پنچھنے لواندیاں سن تے جیڑا خون دا قطرہ زمین تے ڈگدا سی یوسف یوسف لکھا جاندا. یوسف یوسف لکھا جاندا سی. اگر حضرت زلیخا دے من وچ حضرت یوسف علیہ السلام ہون تے قطرہ ڈگے تے یوسف یوسف لکھا جائے تے امتی دے من وچ محمد مصطفیٰ دا ذکر جاری ہو جائے جو کیوں نہ محمد محمد آکھے. تے او شاہ توکل بالوی توکل شاہ بالوی اللہ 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 کر دے 6 من. اگلا بندہ جناب پھڑک جاندہ تے او تے سے ایک پانڈ سمجھ دیو نا آج جنجا منگن آلے آجے پانڈ او والے او اتھے رہنے دے. بادشاہ آیا انہیں اپنے دوست میں آکھا کہ آج کو کرتا ہوا ہاں یار کو نمان ہوا کو بندہ کوئی ہے کوئی سسٹم. انہیں کہا ہے تو نہیں وہ پرانا ہی ہے پانڈی اپنے کو. انہیں کہا آج کوئی نما کر کے بکھا نما کر کے بکھا. وہ ایک جمورہ ہی جمورہ سمجھ دیو نا تھانوں سمجھان دی ضرورت بھی نہیں. جمورہ او دے نال تے اندر وہ وڑ گیا پانڈ. انہیں پورا حلیہ شاہ توکل امبالوی دا بنایا. پورا حلیہ توکل شاہ امبالوی دا بنا لیا تے اپنے چیلے نو اپنے بچے جمورے نو پتہ کیا آکھیا تو او سامنی کرسی تے بہ جاویں سامنی کرسی تے جا کے بہ جاویں تے جدوں میں باہر نکلاں اللہ اللہ کراں تے تو انج پھڑکنا پھڑکنا زمین تے ڈگنا انج ڈرامہ کرنا. تو آپ ڈرامہ تے بخاؤنا انہاں نو ڈرامہ کرنا. لو جی یہ گل طے ہو گئی. او اندر سائیں توکل شاہ بالوی بنن چلا گیا. او بچہ جڑا سامنے کرسی تے بہ گیا تھوڑی دیر ہوئی اونوں کتے پیشاب آ گیا. اونوں کتے پیشاب آ گیا. اونوں زور پیا نہ تو پاج اٹھیا وہ تو پیشاب کرن چلا گیا. اس کرسی تے آن کے وہ بادشاہ بہ گیا. اس کرسی تے آن کے وہ بادشاہ بہ گیا. جدو بیٹھا نا تو ادھروں او آ گیا اندروں باہروں.
انہیں کیتا اللہ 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 6 دفعہ کیتا جو جرا بادشاہ آیا ہی نا او دے تڑپ اٹھیا او دے دل وچوں بھی اللہ اللہ دی آواز آن لگ پئی او دی زبان وچوں بھی اللہ اللہ دی آواز آن لگ پئی او دے لو لو وچوں اللہ اللہ دی آواز آن لگ پئی جدوں اونوں ہوش آئی نا او فٹافٹ سٹیج تے آ انہیں ٹھڈا مارا انہیں کیا ہے کی دی نقل لائی ہے کی دی نقل لائی ہو ان کے سائیں توکل شام بالوی دی لائی ہے اور کی دی لاونی ان کا مینوں لے چلو دے کول او کہنے لگا جی دی نقل دا ہے حال ہے اصل دا اپنا حال کی ہوئے گا یا رسول اللہ یا علی یا علی یا علی اصل دا اپنا کی حال ہوئے گا وہ بادشاہ انہوں لے کے چلا گیا وہ کہنے لگا سائیں نے تیری نقل لائی تو کمال کر دیتا تو اے 16 ایکڑ زمین میں تین دیتی آواز پہ فرمایا اے 16 ایکڑ زمین دا حقدار میں نہیں اے کہ جن نے تینو نقل لا کے تینو میرے قدمہ چلیا کے سٹ دیتا ہے اس واسطے مرشدہ دی نقل لایا مرشدہ رنگا بنیا کرو 5 وقت دی نماز پڑھو داڑیاں شریف رکھو کوشش کرو نماز تہجد بھی پڑھو فجر بھی پڑھو ظہر عصر مغرب عشاء سب پڑھو تے ہر ویلے حضور دا نام لیندے رہو باجی اکرم صاحب بڑا ہے جی ٹھیک ہے جی لو جی میری دعا ہے اللہ پاک تہاڈے سارے دے تے رحمت فرمائے وما علینا الا البلاغ